زمیں محلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ محبت کملی والے سے وہ جذبہ ہے، سنو لوگو۔ محبت کملی والے سے وہ جذبہ ہے، سنو لوگو۔ یہ جس من میں سما جائے وہ من میلا نہیں ہوتا۔ یہ جس من میں سما جائے وہ من میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ جو نام مصطفیٰ چومے نہیں دکھتی کبھی آنکھیں۔ جو نام مصطفیٰ چومے نہیں دکھتی کبھی آنکھیں۔ پہن لے پیار جو ان کا بدن میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه۔ بعد از خدا بزرگ تو ایک قصہ مختصر۔ ہزار بار بشویم دہن ز مشک و گلاب
ہنوز نامے تو گفتن کمال بے ادبیس، نماز اچھی، زکوٰۃ اچھی، روزہ و حج اچھا، لیکن باوجود ان سب کے میں مسلمہ ہو نہیں سکتا، نہ جب تک کٹ مروں خواجہ بطحا کی عزت پر، خدا شاہد ہے کہ کامل میرا ایمان ہو نہیں سکتا، محمد کی غلامی دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے، انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا، تمام تعریفاں حمد ثناواں اللہ جل مجدہ واسطے جڑا کائنات دا خالق اور مالک وحدہ لا شریک ہے، کوئی وہ ذات و صفات کے اندر وہ شریک نہیں، پوری کائنات اللہ رب العزت دی محتاج ہے، اللہ رب العزت دی سونی ذات کسے دی محتاج نہیں، درود لا محدود بے حد و بے حساب بے گنت و بے شمار حضور نبی مختار آقا دو جہاں سرور کون و مقام نجر تاباں خواجہ کائنات جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دے دربار گوہر بار دے اندر ادب نال عاجزی و انکساری دے نال کلہائے عقیدت و محبت پیش کرنے تو بعد آج دا میرا موضوع سخن نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا اپنی امت دے نال تعلق اور کریم آقا علیہ الصلوۃ والسلام دی اپنی امت دے نال کرم نوازیاں انشاءاللہ العزیز بیان ہون گیاں، اللہ تبارک و تعالی مینوں حق سچ بیان کر کے سانو سارے سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ گرامی قدر، ماہ رمضان مبارک دیاں اور بابرکت ساتاں جڑیاں تشریف لے گئیاں نے، اللہ دا او بابرکت مقدس مہینہ ساڑھے تو جدا ہو چکیا ہے، تو جس طرح ماہ رمضان دے اندر اللہ رب العالمین دے قرآن دے نال ساڑھے تعلق اور وابستگیاں موجود سن، اللہ دے گھراں دے نال ساڑھے تعلق اور وابستگیاں موجود سن، دعا کرنے ہاں کہ اللہ تبارک و تعالی ماہ رمضان تو بعد بھی اپنے قرآن دے نال اور اپنے گھراں دے نال اللہ مسجد دے نال اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ذکر پاک دے نال ساڈیاں او وابستگیاں قائم اور دائم رکھے۔ اللہ رب العزت ماہ رمضان دا فیضان دا صدقہ اللہ ساری زندگی دے اندر اسی طرح قرآن اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمان دے وابستگیاں عطا فرمائے۔ گرامی قدر، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے امتی دا تعلق حضور دے نال اس طرح وے کہ حضرت شیخ عبدالعزیز دباغ رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے کہ امتی دا تعلق نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال اس طرح وے، فرمایا کہ میں ایک کشف دے ذریعے اس چیز دا علم حاصل کیتا کہ جدوں بندہ دائرہ اسلام چ داخل ہو جاندہ ہے کہ اپنے آقا و مولا صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ طیبہ پڑھ لیندا ہے، تو فرمایا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قلب مقدسہ دے وچوں ایک نور دی شعاع نکل دیئے، اور او شعاع کلمہ پڑھنے والے بندہ مسلمان دے دل دے نال آ کے تے وابستہ ہو جاندی ہے۔ شیخ عبدالعزیز دباغ رحمۃ اللہ علیہ فرماندے نے تو نور مصطفیٰ علم نشرہ دے سینے دا جڑا فیضان ہے اس کلمہ پڑھنے والے بندہ مومن دے سینے دے وچ آ کے تے وابستہ ہو جاندی ہے، جڑ جاندی ہے۔ جدوں بندہ درود و سلام دی کثرت کرتا ہے،
اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے نال پیار تے محبت تے وابستگی تے عشق دا اظہار کرتا رہندا ہے، وہ تعلق نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ مبارکہ دی وچوں نکلن والی نور دی شعاع دا اس بندے دے نال اس طرح دا ہو جاندا وے کہ او بیٹھا کسی اپنی جگہ تے ہوندا وے، اس نور دی شعاع دے نال اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے روضہ مطہرہ دے اندر اس بندے دی جملہ حالات جڑے نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے سامنے آ جاندے نے۔ بندہ پھر کتے بھی بیٹھا ہوئے تو نبی پاک علیہ السلام دے نال اس دی وابستگی ہو جی ہو جاندی ہے کہ وہ ایتھے بہ کے اپنے آقا مولا نو یاد کردا وے تو مدینے دا والی مدینے چ بہ کے وہ دی سماعت فرما لیندا وے۔ اللہ حضرت نے تائیں فرمایا فریاد امتی جو کرے، فریاد امتی جو کرے حال زار میں ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو۔ فرمایا یہ ممکن نہیں ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام کو خبر نہ ہوئے۔ سرکار دا غلام محبت دے نال جدو اپنے آقا و مولا نو یاد کردا وے تے اللہ دے نبی نو مدینے پاک جو دی خبر ہو جاندی ہے۔ علامہ اقبال رحمت اللہ علیہ نے بھی ایسے چیز کی طرف اشارہ کیتا، فرمایا کہ می ندانی عشق و مصطفیٰ از کجا است، فرمایا می ندانی عشق و مستی از کجا است، عیش آئے آفتاب مصطفیٰ است۔ علامہ اقبال کہندے نے کہ تو کی سمجھنا ہے ای ندانی، تو می ندانی تو کی سمجھنا ہے کہ اے جڑی عشق و مستی دی اے محبت مصطفیٰ دا جڑا چراغ ہے اے کتھوں جل گیا، اے عشق مصطفیٰ دا چراغ اے کیویں جل گیا؟ آپ فرماندے نے عیش آئے آفتاب مصطفیٰ اس، اے نبی پاک علیہ السلام دے علم نشرہ دے سینے دا اے نور مبارک ہے جدی شعاع اللہ جنوں عطا فرماندا وے او دے سینے دے وچ عشق مصطفیٰ پیدا ہو جاندا وے۔ معلوم ہویا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا تعلق اپنے غلاماں دے نال اس طرح وے کہ غلام کتے بھی بیٹھا ہوئے جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام نو یاد کردا وے تے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام اس بندے دی یاد دا جواب بھی عطا فرماندے نے۔ اور ایک اور جگہ تے میرے آقا دا فرمان ہے، حضور فرماندے نے کہ جیڑا بھی بندہ میرے تے درود پڑھدا ہے فرمایا او دا درود و سلام میری بارگاہ چ پہنچایا جاندا ہے۔ میرے کریم آقا علیہ السلام دے صحابہ عرض کرتی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جدو تسا دنیا تو انتقال فرما جاؤ گے ادو جڑا درود ہے او اس وقت کس طرح اس درود کی کیفیت ہوے گی؟ میرے مصطفیٰ کریم علیہ السلام فرماندے نے صحابہ جڑے اللہ دے نبی ہوندے نے نا او جدوں بھی انہاں تے درود پڑھیا جاوے اللہ دے نبیاں دے موت آندی ضرور ہے لیکن موت جڑی ہے وہ اللہ دے نبیاں دے چند لمحے آندی ہے، اس تو بعد اللہ اپنے نبیاں نو دوبارہ زندگی عطا فرما دیندا ہے۔ فرمایا انا اسمع الصلاۃ اہل محبتی، تھوڑی جی بتا دے تھوڑی جی، انا اسمع الصلاۃ اہل محبتی، فرمایا جڑا محبت دے نال میرے تے پڑھے، جڑا محبت دے نال میرے تے پڑھے حضور فرماندے نے او دا میں خود سماعت کر لینا، جڑا محبت دے نال میرے تے پڑھے او دا درود میں خود سماعت کر لینا۔ وانا عارفہم، حضور فرماندے نے اس بندے نو میں پہچاننا بھی ہاں وہ بندہ کتے بھی پڑھدا ہوئے تعلق، کیونکہ جیویں شیخ عبدالعزیز دباغ نے فرمایا نا نبی پاک علیہ السلام دے علم نشرہ دے سینے دے وچوں جڑی شعاع اس بندہ مومن دے سینے دے نال او دا تعلق جڑ جاندا وے نا تے او اس شعاع دی برکت دے نال میرے کریم آقا علیہ السلام اپنے غلاماں تے کرم بھی فرماندے رہندے نے، اور جس جگہ تے بھی میرے مصطفیٰ دے غلام حضور نو یاد کردے نے نبی پاک علیہ السلام انہاں غلاماں دے حال تے رحم اور کرم عطا فرما دیندے نے۔ محبت سارے کو سبحان اللہ۔ حضرات گرامی ذرا توجہ فرمانا، امام الانبیاء دے غلاموں اللہ رب العالمین نے اسی طرح دا مفہوم سورہ حجرات 6 نمبر آیا کریمہ دے اندر خالق کائنات نے فرمایا وَاعْلَمُوا اللہ فیکم رسول اللہ
اللہ فرماندا ہے مومنو جان لو اللہ دے رسول تواڈے اندر موجود ہے جدوں اللہ دے رسول تواڈے اندر موجود ہے میرے کریم آقا علیہ السلام دے غلامو اللہ فرماندا ہے میرا رسول تواڈے اندر موجود ہے اللہ دے نبی دی تعلیمات ویکھی جاوے میرے کریم آقا علیہ السلام دی جملہ تعلیمات اگر جناب بندہ نماز پڑھدا ہے نماز دے اندر بھی میرے مصطفیٰ کریم علیہ السلام آپ دا جناب و تصور موجود ہے میرے کریم آقا نے فرمایا صلو کما رأیتمونی اصلی فرمایا انج نماز پڑھو جب میں محمد نو نماز پڑھ دیا وے کہ آج انج نماز پڑھو جب میں نماز پڑھنا وا میرے کریم آقا اگر عمرہ کرنے واسطے بندہ جان ہے اس عمرے دی ادائیگی دے اندر بھی میرے کریم آقا دی اداواں موجود نے میرے مصطفیٰ دی وابستگی اس عمرے دی ادائیگی دے اندر بھی موجود پائی جاندی ہے میرے کریم آقا دے طریقے دے مطابق اگر بندہ اللہ دے گھر وچ آوے اللہ دے گھر دی تعظیم کرے اللہ دے گھر دا ادب بجا لے آوے او دے اندر بھی میرے مصطفیٰ دی تعلیم موجود ہے اگر حج دے ارکان ادا کیتے جان اگر حج دی ادائیگی کیتی جاوے او دے اندر بھی میرے کریم آقا دی او جناب من او دے اندر بھی میرے مصطفیٰ دی ادائیگی موجود ہے میرے کریم آقا علیہ السلام نے ہر عبادت دے اندر اگر بندہ عبادت دی اگر چاشنی حاصل کرنا چاہتا وے او دے اندر میرے آقا دا ذکر موجود ہے میرے آقا کریم دی موجودگی او دے اندر پائی جاندی ہے اللہ نے تائیں فرمایا وَعْلَمُوا اللہ فیکم رسول اللہ فرمایا ایمان والے ہو اللہ دے نبی تاڑے ہر کم دے اندر موجود ہے او جیوے نگاہ اٹھا کے اپنے آقا مولا نو یاد کریں گا میرے نبی دی حدیث موجود ہوئے گی میرے نبی دا کردار اس معاملے دے اندر تینوں نظر آ جائے گا اعلیٰ حضرت آئی فرمان دینے فرمایا فریاد امتی جو کرے حال ظاہر میں فریاد امتی جو کرے حال ظاہر میں ممکن نہیں کہ خیر بشر کو خبر نہ ہو میرے آقا کریم علیہ السلام دا اپنے غلامہ دے نال اپنے امتیاں دے نال اتنا گہرا تعلق ہے اتنے وابستگی ہے میرے کریم آقا گاہے بگاہے اپنے غلاماں نو یاد فرما دینے اگر نبی پاک علیہ السلام دے اگر جناب ہزاراں دی تعداد وچ نبی پاک دے سامنے صحابہ بیٹھے ہوندے سن میرے کریم آقا ویکھ دے سن اگر میرا غلام کوئی موجود نہیں ایک دن نہیں آیا دوسرے دن نہیں آیا میرے مصطفیٰ کریم اس غلام نو یاد کر دینے کدی میرے آقا فرما دینے اینا ابی بن کعب فرمایا ابی بن کعب کیتے ہوئے کدی میرے آقا فرما دینے اینا ابو ذر غفاری فرمایا ابو ذر غفاری کیتے ہوئے کیتے میرے آقا کریم غزوہ خیبر دا موقع آندا ہے میرے آقا کریم فرما دینے این علی بن ابی طالب علی کتے وے عرض کی تھی کہ یا رسول اللہ علی دیا اکھاں دے اندر اشوب چشم آیا ہے اکھاں کھولے نہیں رہیاں میرے آقا فرما دینے علی نو بلا کے لے کے آؤ جدو مولا کائنات آندے میرے آقا فرما دینے علی نظر کیوں نہیں سی آ رہا عرض کی تھی مازاغ دیا اکھاں والے
سونیا میری اکھاں دے اندر اشوبے چشم آئے اکھاں کھل نہیں سی رہیاں میرے آقا نے اپنا لعاب دہن لا کے مولا علی دی اکھاں دے لایا مولا کائنات نے فرمایا علی اپنی اکھاں کھول علی نے اکھاں کھولیاں میرے آقا فرماندے نے علی دس تیری طبیعت کیسی ہے حضرت علی کہندے نے یا رسول اللہ میری طبیعت ٹھیک ہے میری اکھاں بھی ٹھیک ہو گئیاں سبحان اللہ کہ وہ خدا میرے کریم آقا علیہ السلام اپنے غلاماں نو ہر موقع تے یاد فرمایا کردے سن جڑا غلام نظر نہیں سی نہ ہوندا حضور انہوں یاد کردے سن تعلق سیگا نبی پاک دا اپنے غلاماں دے نال جڑا غلام نظر نہ ہونا نبی پاک علیہ السلام نے فرمانا کہ وہ فلانا کتھے وے حضور نے مجمع وال نگاہ رکھ دے ہوندے سن اپنے غلاماں دے اوتے نظر رکھ دے ہوندے سن ایسے واسطے عاشق بول کے کہندا وے کہندا اے بندہ مٹے جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے اگر غلام اپنے آقا تے مٹے نہ تو غلام کہدا ہے اگر آقا اپنے غلاماں نو جاندا ہی نہ ہوئے پہچاندا ہی نہ ہوئے تے او آقا کہدا ہے فرمایا بے خبر ہو جو غلاموں سے بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے میرے کریم آقا علیہ السلام مختلف گاہے بگاہے نبی پاک علیہ السلام اپنے غلاماں دے بارے پوچھ دے ہوندے سن فلانا کتے وے تے جدوں صحابی نو پتہ چل جاندا سی نا کہ میں غیر حاضر سا تے نبی پاک نے میرا پوچھیا وے تے او اپنے مقدراں تے ناز کردا ہوندا سی تے اگے اگے ہو کے نا نبی پاک علیہ السلام دے دربار چ پھر حاضر خدمت ہوندا سی کہ سونے تسی میرے بارے پوچھیا ہے تے میں حاضر ہاں دوسرا میرے بارے پوچھیا ہے تو یا رسول اللہ میں حاضر ہاں یہ نبی پاک علیہ السلام دے غلاماں دی معراج ہو جاندی سی کہ جدو آقا مولا اپنے غلاماں نو یاد فرماندے سن آقا مولا اپنے غلاماں نو جدو یاد کردے سن غلاماں دی معراج ہو جاندی سی کہ ساڈے آقا نے سانو یاد کیتا ہے ساڈے مولا نے سانو یاد کیتا وے اور غلام اپنے مقدراں تے ناز کردے ہوندے سن کہ سانو ساڈے آقا مولا نے یاد کیتا وے اور میرے کریم آقا اپنے غلاماں نال اتنا کو پیار کردے سن انہاں دے دلاں دی کیفیت جاندے سن میرے آقا دے غلام جڑے کنایا دے اندر اشاریاں دے اندر جڑی گل دل چ لے کے ہوندے سن میرے مصطفیٰ انہاں گلاں نوں بھی جان لیندے سن اور میرے آقا انہاں دی گلاں دا جواب خود عطا فرماوندے سن روزیاں تو بعد بھی سبحان اللہ کہنا جائز ہے اونچی آواز یار کہو سبحان اللہ میرے کریم آقا علیہ السلام نے اپنے حرم دی زینت جناب سیدہ طیبہ طاہرہ جناب سیدہ عائشہ صدیقہ نو میرے کریم آقا ایک دن مخاطب کر کے فرمایا اے عائشہ جس وقت تو میرے تے راضی ہونی مینوں تو بھی پتہ چل جاندا ہے فرمایا عائشہ جس وقت تو میرے تے راضی نہیں ہوندی اے عائشہ مینوں تو بھی پتہ چل جاندا ہے بی بی عائشہ صدیقہ عرض کردیاں نے یا رسول اللہ او کیویں تانوں پتہ چل جاندا ہے میرے کریم آقا فرماندے نے اے عائشہ جدوں تو میرے تے راضی ہونی ہے اس وقت تیرے انداز کلام ہور ہوندا ہے جدوں میرے تے راضی نہیں ہوندی اس وقت تیرا تکلم دا انداز ہور ہوندا وے سیدہ عائشہ صدیقہ عرض کردیاں نے یا رسول اللہ تانوں کیویں پتہ چل جاندا ہے کہ میں تواڈے تے زیادہ راضی ہاں میرے آقا فرماندے نے عائشہ جدوں تو کلام کردیاں اے جملہ بول دی الا و ربی محمد
محمد مینوں رب محمد دی قسم ہے فرمایا مینوں پتہ چل جاندا وے عائشہ میرے تے بڑی راضی ہے فرمایا جس وقت تو راضی نہیں ہوندی اس وقت جملہ بولنی ہے الا و ربی ابراہیم مینوں ابراہیم دے رب دی قسم ہے حضرت عائشہ صدیقہ مسکران لگ پئیاں عرض کیتی یا رسول اللہ واقعتاً اے کوئی گل جدوں میں تواڈے تے زیادہ راضی ہوواں اس وقت اے کوئی جملہ بولنی ہے میرا دل کہندا وے اے عائشہ نبی پاک دا ذکر بھی ہو جائے نبی پاک دے رب دا ذکر بھی ہو جائے میں اے کوئی جملہ بولنی ہے اور جدوں میرے دل دے اندر تاڈی محبت زیادہ نہ ہوے اودوں میں جناب ابراہیم دے رب دا ذکر کر کے تاڈے نال کلام کرنی ہے میرے آقا مولا نے فرمایا عائشہ او جیلا بھی میرا غلام میرے نال کلام کردا وے او دے کلام دے وچوں مینوں پتہ چل جاندا وے میرے نال کنا کو پیار کردا ہے میرے نال کنی کو محبت کردا وے اساں تائیں کہنے اساں اج ورد پکا لئیے اج اساں جناب اپنے آقا مولا دیاں نعتاں تے ترانے گا کے اپنے آقا دی بارگاہ دے اندر ساڈا بھی نام آ جائے اساں تائیں کہنے یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ ورا آقا تیرے جیا کوئی نہیں میں کنوں کواں سونا تیرے جیا آقا تیرے جیا کوئی نہیں میرے آقا مولا اپنے غلاماں نال اس طرح دی وابستگی رکھ دے سن اپنے غلاماں نال ایہو جہا پیار کر دے سن جڑیاں انہاں دیاں خواہشاں ہوندیاں سن انہاں دے دلاں دے اندر جڑے خیال گزر دے سن میرے آقا مولا انہاں خیالاں نوں وی پڑھ لیندے سن حتنا روح دا میدان میرے آقا کریم دے 70 تو زیادہ صحابہ شہید ہو گئے حضرت جناب عمر بن جموع بھی شہید ہو گئے حضرت عبداللہ بن حرام اے بھی اس میدان دے اندر شہید ہو گئے انہاں جدوں شہیداں دیاں قبراں بنان دی واری آئی میرے آقا مولا نے انہاں شہیداں دیاں قبراں بنان واسطے آقا مولا نے فرمایا دو صحابہ دیاں اکٹھیاں قبراں بنائیا جان میرے آقا کریم نے دو صحابہ دیاں قبراں اکٹھیاں بنا رہے جدو قبراں بناندیا حضرت جناب عمر بن جموع دی واری آئی میرے آقا فرماندے نے فرمایا صحابہ جی یا رسول اللہ فرمایا ٹھہر جاؤ یا رسول اللہ کی کر رہا ہے فرمایا ادا عمر بن جموع دا ایک دنیا تے یار سی حضرت عبداللہ بن حرام او نظر کیوں نہیں آ رہا عرض کی تھی یا رسول اللہ وہ بھی شہید ہو گئے یا رسول اللہ وہ بھی جام شہادت نوش کر گئے وہ بھی دنیا تو انتقال فرما گئے وہ بھی شہید ہو گئے میرے آقا کریم فرماندے نے جاؤ چلے جاؤ عبداللہ بن حرام دی میت بھی تلاش کر کے لے کے آؤ حضرت عبداللہ بن حرام جلے جناب عمر بن
جمود ہم پہ اللہ ہم والا یار نے انہاں دی میت نو میں لے کے آئے جنہوں دوواں یاراں نو اکٹھا کیتا میرے آقا کریم دے لبہائے مبارک چو خون جاری ہے حضور دے دندان مبارک دے کچھ ذرات وہ بھی جناب شہید لے حضور زخمی حالت وچ احد میدان چ کھلوتے لے اپنے دوواں غلاماں دے سرکار نے کٹھے جنازے ادا کیتے اور میرے آقا مولا فرماندے نے فرمایا کانا تحابین فی الدنیا فرمایا عمر بن جمود عبداللہ بن حرام اے دونے آپس دے اندر انہاں دی بڑی محبت سی آپس دے اندر بڑا پیار سی میرے آقا فرماندے نے اے دوویں آپس دے اندر اللہ دی رضا واسطے محبت کردے سن فرمایا اے دونے دنیا دے اندر آپس سے پیار کر دے سن میرا ارادہ ایک ہویا فرمایا کہ دنیا تو چلے بھی گئے نے انہوں آپس دے اندر انہاں دیاں قبراں اکٹھیاں بنا دیوا تاکہ دنیا دے اندر جس طرح محبت کر دے سن دنیا تو جان تو بعد بھی انہاں دیاں قبراں اکٹھیاں ہو جان میرے آقا دنیا تو صحابہ شہید بھی ہو گئے لیکن آقا مولا انہاں دی خواہشات دا اتنا احترام کر دے سن انہاں دیاں دلاں دیاں اس طرح گلاں جان دے سن انہاں دیاں قبراں بھی میرے آقا نے کٹیاں بنا کے ایک کوئی پیغام دیتا وے بندہ مٹے جائے آقا پہ وہ بندہ کیا ہے بندہ مٹے جائے آقا پہ وہ بندہ کیا ہے بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے سبحان اللہ کیا دیو نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ نال انہاں دیاں مرن تو بعد انتقال تو بعد بھی سرکار انہاں دیاں دلاں دیاں خواہشاں نو پورا فرماندے رہے فرمایا دونے میرے غلام دنیا دے اندر حضور فرماندے نے دنیا دے اندر اے میرے دونے غلام آپس سے پیار کردے سن آپس سے جگری یار سن فرمایا آج شہید ہو گئے نے آج انہاں دی قبر اکٹھی بنا دیتی جاوے میں جاننا چاہوے دنیا دے اندر انہاں دا آپس سے پیار سی فرمایا کانا تحابین فی الدنیا جاوے دنیا دے اندر آپس سے پیار کردے سن فرمایا دنیا تو چلے بھی گئے نے انہاں دیاں قبراں کٹھیاں بنا دیتیاں میرے آقا دسنا چاہندے نے جڑا اپنے غلاماں نو اس طرح بھی انہاں دیاں دلاں دیاں خواہشاں نو جانن والا ہوئے انہوں محمد مصطفیٰ آکھدے نے میرے آقا دا اپنے غلاماں دے نال اپنے امت دے نال اس طرح دی گہری وابستگی ہے سرکار اے ہو جا کام کردے سن اے ہو جا سرکار دی عداواں سن یا دشمن بھی میرے مصطفیٰ دا جدو کردار ویکھدا سی نا وہ دشمن بھی مصطفیٰ دے کردار تو متاثر ہو کے حضور دی غلامی دے وچ اولا اعزاز سمجھدا سی سرکار دا کردار اتنا بے مثل تے بے مثال سی حضور دا کردار ویکھ ویکھ کے سینکڑوں دی تعداد دے اندر مسلمان حضور دی غلامی دے وچ آ گئے جڑے غیر مسلم سن سرکار دا کردار اعلیٰ ویکھ کے سرکار دا کردار ویکھ دے جاندے سن اور حضور دی غلامی دا پٹا اپنے گلے چ پا لیندے سن اسے واسطے ایک عاشق بول کے بڑی محبت نہ کہندا ہے کہندا سونا بولے تے بنے سپارے میرے آقا دی گفتار ویکھو جڑا بندہ میرے آقا نال پیار کردا ہے جدا ایمان تے عقیدہ بولے سونا بولے تے بلے سپارے میرے آقا دی گفتار ویکھو
ویریاں نے بھی تعریف کیتی ویریاں نے بھی تعریف کیتی دشمناں نے بھی تعریف کیتی کملی والے دا کردار ویکھو او دشمناں نے بھی تعریف کیتی کملی والے دا کردار ویکھو ٹھلے پہ گئے یار بول دے کیوں نہیں پہ آؤ میرے آقا کریم علیہ السلام دے غلاموں اترو غزوہ خیبر دا موقع ہے میرے آقا دا کردار ایسا سی حضور ایسے اعمال اپنا دے سن سرکار دا کردار ویکھ کے سرکار دی طرف لوکاں دے دل کھچے جاندے سن میرے کریم آقا نے غزوہ خیبر دا اعلان کیتا کیونکہ خیبر دا جڑا غزوہ جڑا وے طویل سفر سی میرے آقا نے اجازت عطا کی تھی فرمایا اگر خواتین بھی جانا چاہن وہ بھی خیبر دے میدان وچ مسلمانہ دی اعانت واسطے انہاں نوں بھی اذن عام بیبیاں بھی آ جان میرے آقا کریم نے اعلان کیتا ایک خاتون آ گئی نبی پاک دے دربار وچ او دے نال ایک چھوٹی جی بچی ہے میرے آقا فرماندے ہیں اس چھوٹی بچی نو کیوں لے کے آئی ہے عرض کیتی ہے سونے اے بچی کہندی ہے اے اما جتے تو جانا ہے جتے میرے بابے نے جانا ہے میں بھی نال جانا چاہنی ہوں میرے آقا کریم نے اس بچی نو جدوں ویکھیا میرے آقا فرماندے نے یا بنتی آقا فرماندے نے اے بیٹی اگر تو اس گل نو پسند کرے مائی یا راکا بھی اگر تو چاہنی ہے اس گل نو پسند کرنی ہے تو میری سواری تے سوار ہو جا میں تینوں اپنی سواری تے نال لے جان فرمایا بیٹا میری سواری تے اگر تینوں پسند ہوئے اپنے ماں نو چھوڑ اپنے بابے نو چھوڑ میری سواری تے آ جاؤ میرے آقا کریم نے جدوں اس چھوٹی جی ننھی بچی نو اپنی سواری تے بیٹھن دی دعوت دیتی ہے اور مدینے دے لوگ جڑے اور مدینے دے بچے نبی پاک علیہ السلام دی محبت دے اندر اتنی جناب اگے سن اگر انہاں بچیاں نو آکھیا جا اپنے ماں باپ چھوڑ دو بچے ماں باپ نو چھوڑ دیندے سن لیکن آقا دا ساتھ نہیں سی چھوڑ دے میرے آقا نے بچی نال بٹھا کے سرکار خیبر دے قلعے دی طرف جا رہے غزوہ خیبر دی تیاری ہو گئی میرے آقا کریم نے اس بیٹی دے کھانے دا خود اہتمام کیتا او دے بیٹھن دا میرے آقا خود اہتمام کر دے او جدوں خیبر دے اندر جنگ جناب فتح ہو گئی مولا کائنات دا اس خیبر دے قلعے دے اندر میرے آقا کریم نے تقریباً 17 قلعے سن آقا کریم دے صحابہ نے 15 فتح کر لے ایک ایسا خیبر دا قلعہ ہے جنہیں ابو بکر تے عمر نے فتح کیتا ہوئے ایک ایسا قلعہ سی جنہیں فتح نہیں سی ہو رہا میرے آقا کریم فرماندے نے آج کل جب سورج نکلے گا فرمایا اے جھنڈا او دے ہاتھ وچ دیواں گا جڑا اللہ نو بھی پیارا وے اللہ دے نبی نو بھی پیارا وے سبحان اللہ کہو جڑا اللہ دا بھی پیارا وے اللہ دے نبی دا بھی پیارا وے فرمایا کل انہوں جھنڈا دیواں گا میرے کریم آقا علیہ السلام دے صحابہ جڑے نے او چار چفیرے اسے خوشی دے اندر انہاں نوں نیند نہیں آ رہی کہ جدے نال اللہ بھی پیار کرے اللہ دے رسول بھی پیار کرے او کتنا مقدراں والا او بندہ ہوے گا او کتنا غنی ہوے گا جدے نال اللہ رسول
پیار کر دے اج ساری دنیا یہ آخدی ہے کملی والے اسا تواڈے نال پیار کرنے اسا تواڈے نال محبت کرنے لیکن مقدراں والا کیڑا بندہ ہوے گا جدے نال اللہ بھی پیار کردا وے اللہ دے رسول بھی پیار کردا ہے جدوں سویرے سورج طلوع ہویا صحابہ اپنی اپنی قسمت تے رشک کر رہے پتہ نہیں کیڑا ہے بندہ لیکن میرے آقا فرمایا غلاماں وچ ویکھیا فرمایا اینا علی ابن ابی طالب فرمایا علی کتے وے فرمایا مولا علی کیتے وے حضرت علی نو یاد کیتا غلام کہندے سونیا علی دیاں اکھاں دے اندر تھوڑی جی بیماری آئی ہے علی دیاں اکھاں نہیں کھل رہیاں میرے آقا نے یاد کیتا مولا کائنات آگے میرے آقا نے اپنا لعاب دہن لایا علی ٹھیک ہو گئے میرے آقا فرماندے نے علی یہ جنڈا لے لے فرمایا خیبر دا جیڑا او وڈا قلعہ وے جا کے انہوں فتح کر حضرت علی چلے گئے جا کے اعلان کیتا فرمایا خیبر والیا پہلے پتہ نہیں کہ ہو جا وقت گزریا ہے لیکن ہون ایک کوئی اعلان یا غلام نبی پاک دے بن جاؤ یا جنگ واسطے تیار ہو جاؤ مولا علی اعلان کیتا او خیبر دا دروازہ کھلیا ہوئے مولا علی جنگ فرما رہے سپاہ سلاری کر دے جنگ لڑ دیا حضرت علی دے ہاتھ وچوں ڈال جڑی ہے او زمین تے ڈگ پئی حضرت علی جڑے تلوار چلائی جاندے نے وقت گزرتا گیا حضرت علی نے اپنی ڈال ویکھی نظر نہ آئی او خیبر دے دروازے نو حضرت علی نے ہاتھ پا کے دروازہ اکھاڑ کے حضرت علی نے انہوں ڈال بنا لیا صحابہ کہندے نے جدو جنگ ختم ہو گئی اسا 40 صحابہ اس دروازے نو اٹھانا چاہنے سا لیکن دروازہ اٹھایا نہیں سی جاندا لیکن علی دے اسے جذبہ جہاد تو قربان جائیے علی نے ایک ہاتھ نال خیبر دا دروازہ بھی اکھاڑیا نالے دنیا نو پیغام دیتا لا فتح الا علی لا سیف الا ذوالفقار میرے کریم آقا دے غلام علی نے خیبر دا دروازہ اکھاڑ لیا 40 صحابہ فرماندے نے شیخ عبدالحق محدث دل بھی مدار جو نبوہ وچ لے گیا فرمایا 40 صحابہ اس دروازے نے چکیا تے چکیا نہ گیا اسا پوچھا علی یہ کیڑی طاقت ہے کہ جس طاقت دے نال اتنا وزنی دروازہ ٹنا وزن دا جڑا دروازہ لکڑ دا بنیا علی ایک ہاتھ نال چک کے تے ڈال بنا لیا علی فرماندے نے یہ ساری طاقتاں میرے مصطفیٰ دے عشق دیاں طاقتاں نے یہ ساری طاقتاں حب مصطفیٰ دی نے یہ ساری طاقتاں یہ نے دل وچ عشق مصطفیٰ دا چراغ سی یہ اپنی ذاتی طاقت نہیں یہ ساری اللہ رسول دی عطا کردہ وہ طاقت سی میرے دل وچ خیال آیا علی ٹال نہیں لبن دی تو کی ہویا اس دروازے نو ٹال بنا لے اور میرے دل چ خیال آیا دروازے نو بسم اللہ شریف پڑھ کے میں ہاتھ پایا تو دروازہ اکھڑ کے میرے ہاتھ میں آ گیا اگر کوئی آ کے ایک کیا نہیں ہو سکتا ہے خیبر دا تے دروازہ اتنا وزنی سی میں کیا اللہ دا قرآن کہوں ہے اگر سلیمان دا امتی آپ تے دربار چے بیٹھ کے آسا بن بلخیہ آپ تے دربار چے بیٹھ کے منع نہیں تنا وزنی اگر ملکہ بلقیس دا تخت اپنی جگہ تے بیٹھ کے وہ اتنے 100 میل تو اپنے ہاتھ نال نہیں بلکہ اشارے دے نال اللہ دا کلام پڑھ کے اگر آسا بن بلخیہ تنا وزنی تخت جڑا وے سلیمان دی بارگاہ وچ حاضر کر سکدا وے او تے سلیمان دا امتی ہے انہوں تے علی کہندے نے انہوں تے علی کہندے نے
یہ تے سلیمان دا امتی ہے تے قرآن ہے قال هذا من فضل ربی لیبلونی اشکر ام اکبر آندا نے اے تخت جڑا وے میں اے تا لے کے آیا کہ میرے کول کتاب دا کچھ علم ہے او جدے کول کتاب دا تورات دا کچھ علم ہوے زبور دا کچھ علم ہوے او سلیمان دے دربار چ اٹھیا بغیر اگر چلا وزنی ملکہ بلقیس دا تخت حاضر خدمت کر دے اے اللہ دا قرآن ہے تے مولا علی اگر خیبر فتح کرن دے دوران اگر خیبر دا دروازہ اکھاڑ کے اپنے ہاتھ چ بھر لوے تے اگر سلیمان دے امتی دی شان ہے تے علی نو تے پھر علی کہندے نے نا کریم رب دے کریم جالی لو سب تو پیارا علی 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 والا بولے تجھا بندہ لئی کریم رب دے کریم جالی لو سب تو پیارا کریم رب دے کریم جالی لو سب تو پیارا او بغتا والے لوگ لوگو جلا دلارا او بغتا والے لوگ لوگو جلا دلارا او جے تو کرنا چاہنا اے عبادت علی تے چہرے دا کر تصور او جے تو کرنا چاہنا ہے تو عبادت علی دے چہرے دا کر تصور سیران دا کا باغ میں کے اندر دلان دا کعبہ سیران دا کا باغ میں کے اندر دلان دا کعبہ کریم رب دے کریم جانی لو سب تو پیارا او بغتا والے لوگ لوگو جنا دنارا میرے کریم آقا علیہ السلام دیاں اداواں اس طرح دیاں سن سرکار دیاں اداواں لوگ ویندے جاندے سن کلمہ پڑھی جاندے سن سرکار علیہ السلام نے اپنے غلاماں دا اس طرح کو خیال رکھیا ہے نا حضور دا جڑا غلام بھی غیر حاضر ہوندا سرکار ایک نماز ویک دوجی نماز ویک جدو 3-4 نمازاں گزر جانیاں حضور نے فرمایا او دا ہمسایا کتھے وے جی یا رسول اللہ میں او دا ہمسایا فرمایا فلانا میرا غلام کیوں نہیں آ رہا حضور اس طرح اپنے غلاماں نال پیار کردے سن ایہو جہا میرے آقا دا کردار سی سرکار لوکاں دے دل موہ لیندے سن لوکاں دے دل نبی پاک دی طرح مائل ہو جاندے سن اے تے اپنے بیگانے بھی جدوں حضور دا کردار ویندے سن نا او بھی سرکار دی غلامی وچ آ جاندے سن او بھی حضور دی غلامی وچ آ جاندے سن او بچی جڑی ہے جو نبی پاک نے خیبر دے میدان واسطے اپنے نال بٹھایا جدوں مال غنیمت تقسیم ہو رہا ہے نا نبی پاک علیہ السلام نے سب نال پہلے ایک ہار مال غنیمت دے وچ آیا سرکار نے اس بچی دے گلے دے وچ پا دیتا وہ بچی واپس آئی مدینے دے اندر بچی جوان ہو گئی وڈیری ہو گئی انہیں آکھیا سارا کچھ دے سکنی ہاں لیکن اے ہار جیڑا وے میرے گلے چو نہ لایا جے انہیں آکھیا ہار اور بھی بڑے قیمتی نے لیکن وہ بچی جیڑی ہے وڈیری ہو چکی ہے کہندی ہے ہار ہوے جدے نال مصطفیٰ دے ہاتھ لگے نے ید اللہ دے ہتھاں دے نال اے ہار میرے گلے دے وچ آیا ہے آکھیا کی کرنا ہے آکھیا جدوں دنیا تو جاواں نا اے ہار قبر دے وچ میرے نال بھیج دے آجے مینوں امید ہے اللہ اس ہار دی برکت دے نال جڑی مصطفیٰ دے ہتھاں دے نال جڑ چکی آوے اللہ میری بخشش دا پروانہ عطا فرما دے گا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا محبت کملی والے کی وہ جذبہ ہے سنو لوگوں یہ جس من میں سما جائے وہ من میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا اللہ تعالیٰ اپنے پیارے محبوب کی پکی سچی غلامی کرنے کی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ حضور کے پکے سچے ہمیں غلام بننے کی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین